سخت محشر دا میدان پر ساڈا سوہنا نگہبان سخت محشر دا میدان ساڈا سوہنا نگہبان ساڈا سوہنا نگہبان آسیوں غمزدو بے سہارو یا محمد محمد پکارو صلی اللہ علیہ وآلہ وسلم آسیوں غمزدو بے سہارو یا محمد محمد پکارو کہ ایہو درداں دا درمان ہے ساڈا سوہنا نگہبان ساڈا سوہنا نگہبان